الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليه ماہر خالد سیالوی صاحب اور مار ساجد سپرا صاحب اور مار فیضان اور عثمان سپرا صاحب انہوں نے یہ محفل دا اہتمام کیتا ہے جامعہ مسجد دربار سخی شاہ بہلول زیر نظر پیر طریقت الحاج الحافظ پیر خواجہ محمد قمر الدین سیالوی رحمت اللہ علیہ آستانہ عالیہ سیال شریف جامعہ مسجد دربار سخی شاہ بہلول دریائی رحمت اللہ تعالی علیہ آپ دے دربار شریف دے اتے اے محفل پاک منعقد ہے جس دے اندر آپ اور میں سب اپنے حصے دی حاضری لگوا رہے ہیں اللہ تعالیٰ ساڑی آپ دی حاضری قبول فرما کے مار فاضل صاحب انہوں نے اللہ بخشش و مغفرت فرمائے
اور اللہ انہوں جنت الفردوس نصیب فرمائے۔ گرامی قدر سارے جتنے بھی علماء، صوفیاء، بزرگ دین سارے ساتھی بیٹھے ہو، اج دی نشست وچ جو میں آیت پڑھی ہے اس دے اندر ایک چیز دا ذکر ہے۔ اللہ پاک نے فرمایا ہے وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ۔ لوگ کہندے ہیں کہ آخر اہل سنت نو اس زمانے دے اندر صحابہ کرام دے ذکر دی زیادہ ضرورت کیوں محسوس ہوئی ہے؟ تو اس دی وجہ یہ ہے کہ ہر زمانے وچ جدوں کسی بھی دین دی مسلمہ حقیقت دا انکار کیتا گیا ہے تو اس دے جواب وچ اہل السنہ نے اس دی حقیقت نو واضح فرمایا کہ ایدہ انکار کر رہا ہے فرقہ یا جماعت یا کوئی لوگ، اصل حقیقت اس مسئلہ دیئے ہے۔ اہل السنہ رسول اللہ دے دین دے 1400 سال تو خدمت گزار نے۔ مثلا آپ سیانے ہو بندے ہو، جدوں ختم نبوت دا مسئلہ شروع ہوا ہے نا تو یہ حضور دے زمانہ ظاہری وچ شروع ہو گیا سی۔ اجے حضور حیات سے، حضور اجے ظاہراً زندہ سن، ویسے تو ان بھی زندہ نہیں، لیکن اس ویلے زمین تے آپ ظاہراً حیات سن صحابہ دے درمیان، تو ختم نبوت دا مسئلہ اس ویلے ہی پیدا ہو گیا اور مدعیان نبوت پیدا ہو گئے جنہ حضور تو بعد حضور دے ہوندیا نبی ہون دا اعلان کر دیتا، جیسے کہ مسلمہ کذاب وغیرہ۔ تو اس واسطے حضور نے اس وقت ہی اپنی زبان چوی اور قرآن چوی اس مسئلے دا فوراً حل ہو گیا۔ حضور نے فرمایا انا خاتم النبیین لا نبی بعد، میں آخری نبی ہاں، میرے تو بعد کوئی نبی۔ اس تو فوراً بعد ہی حضور دا وصال ہو گیا۔ تو اہل سنہ نے اس زمانے میں یا رسول اللہ دا نعرہ بھی لگایا اور اس فتنے دے خلاف ابو بکر صدیق دی سربراہی دے اندر حضرت خالد بن ولید کمانڈر ان چیف سن، تو آپ نے دے خلاف جنگ کی تھی۔ جناب آپ کو سمجھ آئے؟ تو جتنے لوگاں نے دعوی نبوت کیتا ہے صحابہ نے ساریاں دے سر کچلے نے، انہاں دیاں دھونا بنیاں نے، انہاں نو نیست و نابود کر دیتا ہے، حبا منصورہ کر دیتا ہے۔ اور اس وقت یا رسول اللہ دا صحابہ اکرام نے نعرہ لگایا یا محمد یا محمد۔ پھر جدوں فتنہ یزید دنیا وچ وقوع پذیر ہویا
پھر اس تو بعد حضرت ابو بکر حضرت عمر عثمان یہ پھر اسلام دے عروج دا دور گیا. پھر حضرت علی دے زمانے میں ایک مسئلہ بھی سکپ ہو گیا دوبارہ ایک گروہ پیدا ہویا اس نو خوارج آکھیا جاتا ہے. انہوں نے حضرت علی اور باقی صحابہ تے کفر دے فتوے لگائے تو صحابہ اکرام نے مولا علی دی سپرویژن وچ انہاں دے خلاف بھی جنگ کی تھی. آج بھی خوارج مولا علی سرکار دا بغض رکھ دے. ٹھیک ہے بھائی صاحب. تو خوارج نے جس وقت مولا علی سرکار دے متعلق بغض دا اظہار کیتا اور باقی صحابہ دے خلاف تو مولا علی نے انہوں نے خلاف جنگ کی تھی اور انہوں نے ختم کر کے ایک باری نیست اور نابود کر دیا. جس بندے حضرت علی نے شہید کیتا ہوئی اس فرقے خارجیہ دا ہی بندہ سی عبد الرحمن ابن ملجم. اور اس زمانے میں تھی حضرت علی دی شہادت تو بعد رافضی پیدا ہوئے جو صحابہ نے برا دے سا. تو جدو کچھ لوگ صحابہ نے برا کہنے لگ پے تو کچھ مولا علی نے برا کہنے لگ تو اہل السنہ نے اس ویلے نعرہ تحقیق دیتا سی. نعرہ تحقیق کہ وہ دے بچ مولا علی بھی اور تینوں خلفاء بھی موجود سے. آپ نے سمجھ آگئی بس. اور اس فتنے دا مقابلہ کیتا. پھر حضرت امام حسین سرکار انہوں نے فتنہ یزید دے متعلق اہل السنہ نو آگاہ کیتا اور او دے خلاف جہاد کیتا اور جامع شہادت نوش فرمایا. پھر امام حسن سرکار نے سلو چک کر لی سی تو پھر اس تو بعد خلافت ملوکیت اچھ بدل گئی. حضرت امام حسن تو بعد حضرت امیر معاویہ اور اس تو بعد پھر اگے یہ سلسلہ صحیح چلتا رہا. پھر امام حسین دے دور پھر خراب ہوا. پھر امام حسین سرکار نے پھر یزید دے خلاف تو جو سلسلہ حضرت ابو بکر تو چلیا سی وہ دے وچ بھی فتنے پیدا ہوئے. پھر حضرت عمر حضرت عثمان غنی دی شہادت ہوئی تو پھر فتنے پیدا ہوئے. پھر مولا علی نے انہوں نے خلاف جنگ کی تھی اور وہ فتنے ختم فرمائے. پھر امام حسن سرکار دی صلح تو بعد پھر فتنے ختم ہو گئے. اسلام دی پھر ترقی دا دور شروع. پھر یزید دے دور چاہ کے پھر وہی فتنہ پھر شروع ہوا اور امام حسین سرکار نے وہ متعلق جنگ کر کے لوگاں آگاہ کیتا. پھر اس تو بعد بنو عباس دے دور وچ ایک فتنہ پیدا ہویا کہ قرآن اللہ دی مخلوق ہے. تو اس وقت اہل السنہ دے بہت بڑے عالم امام احمد حنبل آپ کھڑے ہو اور آپ نے اس فتنے دے خلاف عملاً جہاد کیا اور اہل السنہ نو تے آکے عقیدے تے کھڑے رویا جے حلیا جے نا قرآن اللہ دا کلام ہے تے اللہ بھی مخلوق نہیں اللہ دا کلام بھی مخلوق نہیں ہو سکتا کیونکہ اللہ مخلوق نہیں لہذا کلام اللہ بھی مخلوق ہو سکتا مخلوق نہیں. اے اہل السنہ نے اس دور اس مسئلے تے سب تو زیادہ زور دیتا کہ قرآن مخلوق. تو اس وقت لوگ یہ سوچتے ہون گے یا ہو کے یہ نہ توحید دی گل کر دینے نہ ہونے رسالت دی گل کر دینے نہ صحابہ دی گل کر دینے نہ مولا علی دی گل کر دینے. یہ کی ہر بڑے آندن مخلوق اللہ دی قرآن نہیں قرآن اللہ دا مخلوق نہیں قرآن اللہ دی مخلوق. اس ویلے کیونکہ فتنہ یہ چل پیا سی تو امام نے دے خلاف جہاد کیا جیل وچ گئے کوڑے برداشت کیتے آخر حکومت نو گھٹنے ٹیک کے مننا پیا کہ جو امام وقت کہہ رہے ہیں وہ حق کے دوجا حق. پھر
جس وقت امام غزالی دا دور آیا اس ویلے بھی ایک فتنہ پیدا ہوا اور اے فتنہ دہشت گردی دا فتنہ سی جدے جو عالم اسلام دے نہ علماء محفوظ سن نہ بادشاہ محفوظ سن نہ کوئی قاضی محفوظ سی کہ ایک بندہ سی اس نے ایک جماعت بنائی فدائین دی اور اس دے حسن بن صبا نام سی اس جگہ دا نام سی قلعہ الموت اس جگہ تے وہ رہندا سی اس نے اپنی جنت بنائی سی اور وہ حشیش دا نشہ کرواندا سی اور نشیاں نو اپنے بندیاں نو وہ حکم دیندا سی کہ فلانے عالم نو شہید کر دیو تو حضرت امام غزالی رحمت اللہ تعالی علیہ نے اس کے خلاف جہاد آپ نے سمجھ آگی بھائی اس تو بعد پھر زمانہ گزرتا گیا حضرت مجدد پاک دا دور آیا حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ تو اس وقت مجدد پاک دے زمانے میں اکبر نے دین بنایا دین الہی کچھ چیزاں انہیں ہندوان دیاں لئیاں کچھ سکھاں دیاں مسلمانہ دیاں رلا کے اس ایک دین بنایا او دا نام رکھیا دین الہی جیڑا ساریاں ادیان دا مجموعہ سے کچھ ہندوان والے کام میں چھپائے کوئی مسلمان بنا کے تو سکیا ایسا اور اس کو سرکاری طور تے رائج کر دی لیکن حضرت مجدد پاک نے اس فتنے دے خلاف کام کیتا ہون پھر اس ویلے وہ سارے تقریرائیں دے خلاف کر دے سن کہ یہ غلط ہے باقی مسئلے پیچھے ہو اور اس مسئلے ہوتے سب تو زیادہ گفتگو ہوندی تھی کہ دین الہی باطل ہے دین اسلام ہے ان الدین عند اللہ الاسلام آخرکار جہانگیر نے اس نو ریویو کیتا دوبارہ اور اس نو ریموو کر دیتا اور مجدد پاک سرکار جڑے سن انہاں دا جو طریقہ سی سرکار دا اس نو دوبارہ دین اسلام نو پھر رائج کر تو پھر اس تو بعد تو انہیں رسالت دا مسئلہ آیا مولویاں نے کتاباں تو انہیں رسالت اور بے ادبی لکھی تو اعلیٰ حضرت نے پھر اسام الحرمین کتاب لکھی السوارم الہندیہ لکھی اور اس بے ادبی دا راستہ روکیا تو پھر یہ دے گفتگو ہوئی پھر جدو پاکستان وچ تو انہیں رسالت دا مسئلہ ہویا تو بابا خادم حسین رضوی نے پھر سب تو زیادہ یہ دیتے گفتگو ہوندی سی من سبا نبیان تو یہ نعرہ سب تو زیادہ یہ وجدہ سی من سبا نبیان تو یہ نعرہ چونکہ چلتا سی کیونکہ یہ پھر چونکہ ضرورت اس چیز دی سی باقی مسئلے پیچھے ہو گئے ہون ایس دور میں ایسا ہویا ہے جڑا توڑا تو میرا زمانہ ہوند ہے کہ بندیاں نے صحابہ دیاں کیٹاگریاں بنائی کہ فلانے صحابہ نے مننا گے تو فلانے صحابہ نو نہ مننا گے تو تاں سنی ہونے نعرہ مار دن کہ ہر صحاب یہ نبی کیونکہ اہل سنہ دے نزدیک ہر زمانے میں جڑا فتنہ دین اچ پیدا ہوئے اس دے خلاف کھڑے ہونا اور لوگاں نو عوام الناس نو دے تو آگاہ کرنا اے علماء دی ذمہ داری رسول اللہ نے ارشاد فرمایا اگر کسی زمانے میں میرے صحابہ برا کیا جائے اور جیڑا عالم اس وقت اپنا علم ظاہر نہ کرے اور لوگاں اس دا بیان نہ کرے اصل حقیقت میں تو اس دیوتے ملائکہ دی اور تمام لوگاں دی اور اللہ دی طرف لعنت ہو کیونکہ ایسا عالم ہے کہ فتنیاں دا ظہور ہو رہا ہے صحابہ برا کہہ رہے ہیں اور وہ اپنا علم ظاہر نہیں کر رہا
اس واسطے ہونے کہندے نے کہ ہر صحابی نبی وہ دی وجہ اے ہے ہوں جنہ چر اے فتنہ ختم نہ ہوئے گا اے بھی نال جاری رہے گا. آپ نے سمجھ آگی بھائی صاحب؟ اس واسطے ہوں چونکہ مسئلہ ہی اے عوام دے ذہنہ وچ بھریا جاندہ ہے تو اوہ دے سامنے پھر یہی بیان کرنا پڑے اور دے مقابلے بڑا پیسہ خرچ ہوتا ہے. 2 لاکھ روپیہ دے کے گھنٹہ مولویاں تو تقریر کرائی جاندی 25 لاکھ 30 لاکھ 40 لاکھ فیس ہے دا مقابلہ تو دے مقابلے وچ پھر سانو اس چیز دا اظہار کرنا پہ جاندہ ہے کہ بھئی ذکر اصل وچ اہل سنہ دے نزدیک ایسا ہے. اللہ فرماتے نے وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ پچھلے اور پہلے من المہاجرین والانصار مہاجرین وچوں اور انصار والذین اتبعوہم بإحسان اور او لوگ جنہ بھلائی وچ انہاں دی اتباع کر لے رضی اللہ عنہم وردو عنہ وہ اللہ نال راضی ہو گئے نے اللہ انہاں نال راضی ہو گیا وہ اللہ نال راضی ہو گئے نے اللہ انہاں نال راضی ہو گیا. تو بھائی صاحب جنہ نال رب نے راضی ہون دا اعلان کر دیتا ہوئے انہاں نال ناراض نہیں ہوئی گا. ایسا آپ نے سمجھ میں شریف چوایا ہے کہ نہیں ہے؟ اے میں نہیں آندہ صحابہ معصوم نے معصوم حضور آخری حضور تو بات کوئی معصوم نہیں اہل سنہ دے عقیدے مگر صحابہ کرام دا رتبہ ہے. اللہ فرماتے ہیں علم اللہ انکم کنتم تختانون انفسکم فتاب علیکم وعفا عنکم. اے میرے نبی دے صحابہ اللہ جاندہ ہے کہ بشریت دے تقاضیاں تو تواڈے کولوں غلطیاں ہو جاندیاں. علم اللہ انہاں جاندہ ہے انکم کنتم تختانون انفسکم فتاب علیکم اللہ تعالیٰ تو اڈی توبہ قبول کرتا ہے اور اللہ تعالیٰ تو انہوں معاف فرما جائے. انہوں اللہ معاف کر دیتا ہے بندے انہوں نے لڑائیاں کر دیں. اے معزز حضرات اللہ انہوں سارے آنال راضی ہونے دا وعدہ کرنے ارشاد فرمایا ہے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى سب کے ساتھ بلائی کا وعدہ ہو گیا. من انفق من قبل الفتح وقاتل اولئک اعظم درجة من الذین انفقوا من بعد وقاتلوا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى. اللہ فرماتے ہیں جنہ فتح مکہ تو پہلے کلمہ پڑھیا تو ایمان لے آندہ ہے وہ درجے افضل نے انہوں نے جنہ فتح مکہ تو بعد کلمہ پڑھیا تو ایمان لے آندہ ہے مگر وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى حسنہ دا وعدہ سارے میں فتح مکہ تو بعد آلیا ہے حسنہ دے وعدے چ فرق نہیں پایا درجیاں چ فرق ہے لیکن وعدہ سارے نال تو رب دا وعدہ سارے نال قرآن چ ہو گیا ہے تو بچو نکھیڑ دا کون ہے. بھائی صاحب آپ کو سمجھ آئیے کہ نہیں آئی؟ اللہ فرما دے من انفقا جنہ خرچ کیتا فتح تو پہلے اور جہاد کیتا اور ایمان لے آئے وہ افضل نے درجے کیونکہ انہا اوکھے ویلے چھ ایمان لے آندہ ہے. اسلام کمزور سی جدو انہا ایمان لے آندہ ہے بعد آلیا ادو لے آندہ ہے جدو اسلام طاقتور ہو گیا لہذا انہا دا درجہ پہلے آلیا دا بلاندے اینا ناڑو بلاندے مگر فرمایا وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى. یہ تو اللہ فرمایا کلّا بچو تسی بندہ بچو کڑ کی میں لیا باسی فلانا بندہ بچو کڑنا ہے میں کہ تسی کیوں کڑ دے ہو کوئی قانون کی یہ کڑنے دا. یہ تو رب فرما ہے وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى. یا اللہ تو سا وعدہ تے کیتا تے بندے وعدے کر کے اٹھاؤں تا ہو جاندن فرمایا نا ان وعد اللہ حق اللہ دے وعدے ساچ نے
لا تبدیل لکلمات اللہ، بندے گلاں کر کے پھر سکتے نے، اللہ گلاں کرے تے پوریاں ہو دیاں نے، اللہ اپنی گلاں تو پھردا وَلَا تَجِدُ لِسُنَّتِنَا تَحْوِيلًا۔ اللہ فرماندے ہیں کدی انج نہ ویکھو گے کہ رب کو گل کیتی ہوئے تو پھر انج نہ ہویا ہوئے۔ اللہ دی سنت، اللہ دا طریقہ بدلدا، وَكَانَ أَمْرُ اللَّهِ قَدَرًا مَقْدُورًا، اللہ دے امر پکے تے لکھے انہیں وعدہ گھاٹا ہو سکتا؟ ہاں سر اے گل وعدہ گھاٹا انہیں ہو سکتا ہی نہیں، وہ پکے پختہ۔ وَكَانَ أَمْرُ اللَّهِ قَدَرًا مَقْدُورًا، ایک سوتر بھی اگا پیشہ نہیں ہو سکتا میرے مالک دا ہو۔ بندیاں دیا گلائیں تبدیلی آ سکتی ہے۔ اگر اسی سن دینا اور آن دے روز آج نون لیگ نے یوٹرن لیا ہے، آج عمران خان یوٹرن لیا ہے، یہ تو اینی نہیں رہے یوٹرن، یہ نہ دی کیڑی گل ہے تو نہیں رہے یوٹرن ہوئے۔ وہ اگے جتے یوٹرن ہوئے ہوتے آنج کر کے بڑھاما نہیں بایا ہندہ انہوں، ہون انہاں دیا فوٹواں لینی ہے چاہیے بجی تے انہاں دی فوٹو لگی ہوئے ہوتے ویکھ رہنے بائی دا مطلب ہے ایک تو پھرنا ہے۔ گل دی سمجھ آئیے، سیاست دا انہاں دی کیڑی گل کر جو انہاں دا بھی کوئی دین مذہب ہوتا ہے۔ گل میں نہ ہوندی پر میں کرنی نہیں، ممبر سے بیٹھے ہیں انہاں جیڑا نار رڑائے انہیں نال ہی رڑ جان دے، سمجھ آئیے کہ نہیں آئیے؟ جیڑا یہ نار رڑائے انہیں نال ہی رڑ جان دے، انہاں نال ایک نال نکاح کوئی نہیں ہوتا۔ بچے تو اڈا دل ہوئے بیک نال انہاں دا مڑ پکے رہن دے نا، وہ آندے جیڑا دے جیدے کول مال ہے ساڈا ہوندے نال، ساڈا پائی ہونا نہیں ساڈی گل انہاں نال کیڑی گل ہے؟ ہاں اللہ فرماتا ہے میں وعدہ کیتا ہوئے ان وعد اللہ حق، اللہ دے وعدے سچے، لا تبدیل لکلمات اللہ، اللہ دیاں گلاں بدل دیاں۔ اے دنیا دار نے میرا مالک خالق آج تک میرے مالک نے کیتی ہوئی ایک گل بھی غلط ثابت نہیں ہو، اور نہ ہی ہو سکتی ہے کیونکہ میرا مالک اللہ خالق کائنات ہر چیز تے قادر ہے پر جھوٹ بولن تے قادر نہیں، کیونکہ وہ دی شان دے لائق ہے۔ میرے سجنوں، میرے ساتھیوں، میرے عزیزوں، بورتے نہ ہو تو اڈی مہربانی ہے نہ ہویا جے تھوڑا جا اور چاہے عزیزوں اللہ وعدہ کیتا ہے لا یسمعون حسیسہا، میرے صحابہ نبی دے دوزخ دی آہٹ بھی نہیں سنن گے، اولئک عنہا مبعدون، یہ جہنم سے دور رکھے جائیں گے۔ دیکھو نا بھائی صاحب، ساڈے آج کل تے بندے آندے نے بس پیراں دے مرید ہوئے ہیں تے ساڈے پیراں سن پار لے جان، ایویں ہی آندے نا مندے نا، میں نہیں آندا ہے کیوں مندے نے سات بسم اللہ منن، انہاں دے پیر نے انہاں دے مرید نے منن، لیکن ایک گل تے من ساڈے نال بھی سوچ کے کرن نا باجے تسی انہاں دو نمبر پیراں نال بھی مرید ہو کے تے پار لنگ جان، تے جڑے مرید آمنہ دے لال تے ہوئے نہیں انہاں دے نقش کیوں کھڑنا ہے؟ ساڈے باوے ہوری نے تے ساڈے باوے ہوری نے، میں کہتے تو اڈے باوے ہوری نے جنہاں دا سر پیری کوئی نہیں، تے صحابہ دے مرشدوں نے جنہاں نو اللہ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، صحابہ دا تے مرشدی کائنات تو وکھرا ہے، صحابہ دے مرشد کائنات تو وکھرے نے، انہاں ورگا خالق نے بڑھایا ہی کوئی نہیں۔ اے میرے عزیز میرے دوست میرے اللہ فرما دے ما کان محمد ابا
اپنے نبی خاتم النبیین بنا کے بے مثل تے بے مثال بنا چھڑیا دوجا ان کوئی خاتم النبیین ہو سکتا اللہ اعلان کر دیتا ہے میں اپنے محبوب ورگا اور بنایا اللہ اکبر اللہ فرمایا نہ میرے محبوب ورگا کوئی اور ہے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا نہ نبی سونے ورگا کائنات اچ کوئی مرشد ہے نہ صحابہ ورگا کائنات اچ کوئی مرید ہے آپ کو اس بات تے یقین ہونا چاہیے وہ دی وجہ ہے جدو صحابہ بیعت ہوئے نا اللہ فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ سنیا انہاں نال میں راضی ہو گیا ہوں جڑے تیرے مرید ہوئے نے بھائی صاحب سنو آج بندے آتے ہیں سی فلانے پیر صاحب دے مرید پیران دا پتہ لگ گیا ہے انہاں دا داڑ گاما ہے اگو باکرے نے مطلب ہے وہ ادھے سنی نے ادھے دو جانا لگا پیران دا ہے پتہ لگا وہ کیویں وہ جاٹان دے دن بسیر کوکا ہے تے دھڑ باکرہ ہے بڑے دن مطلب پورے نہیں پیران دا کوئی پتہ لگتا ہے بہت دن تھی آنکے نے سی انہوں نے نال ساڑھے تسلی ہوئی بندی میں کہا توانو اے جڑے بٹوین ہی اینڈ شی بنے نے انہاں دا توان تسلی ہوئی پھر دیئے انہاں ہوتے کیوں غیر مطمئن ہوئے ہو جنہاں دا مرشد آمنہ دا لال ہے اور بھائی صاحب پوری کائنات صرف رسول اللہ نے جنہاں دے مریدہ دا رتبہ ہے کہ اللہ فرمائے ان الذین یبایعونک انما یبایعون اللہ سنیا ہے تیرے مرید نہیں ہوئے اپنے رب دے مرید ہوئے تو مرضی جا کے ترجمہ کراؤ قرآن دی آیت دا ان الذین یبایعونک انما یبایعون اللہ سنیا جنہ تیرے آتے ہاتھ رکھیا ہے اور رب دے مرید ہو گئے نے پاجی جاؤ ترجمہ کرا لو اللہ فرمائے نبی دے نرے مرید نہیں یہ اللہ دے مرید نہیں تو ان اللہ دے مریدہ تے بھی نہیں پیشا سارے فلانے پیر دی جماعت آپ فلانے پیر دی جماعت آپ فلانے پیر صاحب دی جماعت یا اللہ صحابہ کی دی جماعت نے فرمایا اولائکہ حزب اللہ اے اللہ دی جماعت نہیں اے قرآن چاہتا نہ ہوتے پھر میں ذمہ دار اولائکہ حزب اللہ الا ان حزب اللہ ہم الغالبون فرمایا ماں پتر جمعے نہیں جیڑا ہے ننہرائے ہر میدان تے غالب ہوں ہم الغالبون عزیزان من گرامی قدر دوستو سنو یاد کر لو اللہ فرمایا سونیا اے تیرے مرید نہیں اپنے رب دے مرید بن گئے نے کیونکہ سونیا ہاتھ تیرا بھی ہے ید اللہ فوق ایدیہم اتے ہاتھ اللہ دا بھی ہے شاعر کہندہ ہے جدہ ہاتھی رب اپنا میرے نبی دا ہاتھ کوئی عام ہاتھ نہیں میرے نبی دا ہاتھ عام ہاتھ نہیں شاعر کہندہ ہے جدہ ہاتھی رب اپنا ہاتھ آکھے ہووے کافر جیڑا وکیا کھے جدے نال اشاریا رکھ ٹر دے چل توڑی کہ جوڑ بھی کھایا ہے جدے نال اشاریا
इशारियां रुख टुर दे चल तोड़ के जोड़ विखाया हजूर ना जरा प्यार वेखना साहबा तवज्जो है। एक पेंडू हजूर नूं मिलन आया, पेंडू तुहानूं पता है सादे बंदे उस दिन देहाती, वो हजूर नूं मिलन आया, ओदा उठ बड़ा जवान ते मोटा ताजा सी, उठ बन के सरकार की खिदमत च गया, साहबा बाहर बैठे एक दूजे आंदे ने इहनूं ज़बह कीता होए ते भाई काम बड़ा मजेदार। एक साहबी उठे, उन्हां दे हाथे छुरी सी, उन्हां बंदे नूं ज़बह कर छड्या। साहबी वो हजूर नूं मिल के बाहर आया, उस वेख्या वो उठ ते साईं खल भी ला छड्डी। तवज्जो है कि उस रोड़ा पा दिता, मेरा उठ गया, मेरा उठ गया। गल दी जरा रबोद लेना। अल्लाह अकबर। उसे तो गल की ते पिछा सरकार को गया, उसे कहा जी मेरा उठ ज़बह कर छड्या। हजूर बाहर आए थे, आपने फरमाया किन्ने कीता? जी फलाने बंदे। फरमाया लियाओ उसको फड़ के लिया। जी क्यों कीते? उन्हें कहा जी जेडे दसदे पे मेरा ना इन्हें आख्या कर, मैं तां ज़बह कीता। हाँ भाई तुसी क्यों कीता? मतलब सरकार भुख लगी सी, सानू पता सी सरकार पैसे दे ही छड़ने। हजूर मुस्कुरा पे तो आपने पैसे अदा फरमाए और फरमाया ठीक है तुसी साडे तरफों दावत खा लो। उन्हां ते इंज प्यार सी सरकार नाल, सरकार ते उन्हां दे मुहब्बत भरियां इहो जिहियां गल्लां नूं भी हस के प्यार नाल वेंदे आ ते तुसी उन्हां दियां मुहब्बतां नूं भी लड़ाई बना छड्या। साहबा दे मज़ाह नूं भी हजूर मज़ाह दे रंग च वेंदे आ ते प्यार दे रंग च वेंदे आ। तुसी उन्हां दे मज़ाह नूं गुस्ताखी बना लिया। उठे ना टुरो भाई साहब, हजूर दी जमात अल्लाह दी पसंदीदा जमात। मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ला तसुब्बु असहाबी फइन्नहुम खयारुकुम। खबरदार मेरे सहाबा ने बुरा ना आख्या जे तुहाडे सरदार ने, तुहाडे तो अफजल ने। और क्या खूबसूरत इरशाद फरमाया, फरमाया तुसी ओद पहाड़ जिन्ना सोना अल्लाह दे राह ते खर्च कर दियो, ओद पहाड़ जिन्ना सोना अल्लाह दे राह ते खर्च कर दियो ते मेरा सहाबी अद्धा टोपा जमा दा देवे। यानी असी ओद पहाड़ जिन्ना सोना देइए तो सहाबी अद्धा टोपा। हजूर फरमाते हो तुहाडा इन्ना सोना भी इन्हां नाल नहीं रल सकदा, सवाब इन्हां नूं बाड़ा मिलदा भाजी। ना उन्होंने सवाब नाल रलिंदा है, ना उन्होंने नाल रलिंदा है, क्योंकि उन्होंने सरकार मदीना की सोबत इख्तियार करके हजूर नूं वेख्या होया। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। तां वास्ते ते शहर कहंदा है सब सोहणिया तो सोहना है चेहरा हुजूर दा, सब सोहणिया तू सोहना है चेहरा हुजूर दा, तकिया नसीबा वालिया चेहरा हुजूर दा। भाइया नहीं रीसा हुंदियां, नहीं रीसा नबी दियां यारां दियां ना कीता करो। तकिया तुसी आखो दे शेर नाल अकीदा नहीं बनदा, शेर नाल अकीदा नहीं बनदा। मैं कहना शेर नहीं पढ़िया, मैं ते कुरान भी पढ़िया। वकुल्लु वादल्लाहुल हुस्ना। मेरे नबी ने फरमाया ला तमस्सुन नारु मुस्लिमर रारी। उस मुसलमानों दोज़ख दी अग बस नहीं कर सकती इन्ने आमना दे लाल दा एक बारी मुंह तकिया है।
تمس النار، ان آگ چھو بھی نہیں سکتی. اے میں تے نہیں آکھیا، حضور فرماندے جن نے تکیا ان صحابی آدھے جن نے تک لیا ان دے دوزخ حرام ہو گئی ہے، چھو بھی نہیں سکتے. ساری دنیا دے بندے اپنے برے عملہ دا حساب دے کے مڑ جنت تے جان گے، رسول اللہ دے صحابہ سدھے بغیر حساب تو جنت تے جان گے. ذکر النبی صلی اللہ علیہ وسلم 70 الفن الذین یدخلون الجنت بغیر حساب. میرے نبی فرما دے میرے کچھ اوتی بھی ہونگے جنہاں رب حساب نہیں کرے گا، وہ بغیر حساب تو جنت جان گے. یدخلون الجنت بغیر حساب، کچھ بغیر حساب تو دوزخ ہے، کچھ بغیر حساب تو جنت. اے رب دے چنے ہوئے تو پسندیدہ لوگ. اے حدیثہ میں گھڑیاں تے نہیں گھڑنا تے جہنم میں جان دلی گل حدیث نہیں گھڑی جا سکتی. حضور فرمان دے میرے صحابی نو سنو، حضرت خواجہ قطب الدین بختیار کاکی و شدل انہوں نے مرید نے بابا یہ شکر ایک دن بیٹھے تھا فرمایا فرید ہے ذرا جا اتار دی دکان تو ایک پوری تے بنوا لیا، کوئی سودا لینا سی جا لے کے. فرید نو گلیا تے بازار وچ اللہ دے ایک ولی سید نجم الدین کبرا گزرے جان تے اعلان پیا ہوئے بھئی جیڑا اس اللہ والے دا منہ ویکھیو جنتی. تسی حضور دی گل کر دے تے ولیاں دی شان جانے ماننا ہے. یہ تے ولیاں دی شان ہے کہ جیڑا انہاں دا منہ ویکھے وہ جنتی. سبحان اللہ. جیڑا منہ ویکھے بابا فرید صاحب نے منہ دوجے پاسے کر لیا. یہ ہن مریداں دی بانڈی انہاں منہ دوجے پاسے کر لیا. گھر گئے تو مرشد کریم پوچھا با فرید اج بازار وچ اعلان پیا ہوندا سنیا ہی؟ سرکار سنیا ہے. فرمایا پھر تو ویکھیا زیارت کیتی ہے؟ انہوں نے کہا سرکار میں نہیں کیتی. انہوں نے فرمایا پھر تو کیوں نہیں کیتی؟ ہائے کیا شان والا. عرض کرتے ہیں سرکار اونج تے ولیاں دی زیارت جائز لیکن اگر میں ویندا نفس چکل آؤنی آئی پہلے جنتی نہیں تا پیا ویندا ہے. اونج ولیاں دی زیارت کرنی جائز ہے لیکن پھر دل خیال ہونا پیڑا نہیں جنتی تو ایک کے ہو جاواں پھر اے میرے مرشد دی توہین ہے. بس تو اپنے ویکھ کے مڑا جے جنتی ہون دا پاک نہیں ہویا ہون ایتھوں جنتی ہو گئی. اونج ولیاں دی زیارت کرو تے جائز ثواب ملدا ہے لیکن جدو اے سمجھ لئیے نا ایس مرشد نو ویکھ کے جنت جانا ہے اے دا مطلب ہوندا ہے باجے مڑ اپنے نو ویکھیاں کوئی نہ ہویا. عرض کدنے سونیا دل نہیں منیا کسی اور نو ویکھ کے جنت جاواں میں اپنے مرشد نو ویکھ کے جنتی ہو گیا ہویا. اللہ اکبر. میاں صاحب فرما دے درویش فرما دے در مرشد دا خانہ کعبہ آج ضروری کریے تقوی محبوبہ والا چل دوارا ملیے. پیر پٹھان کو خواجہ قمر الدین سیالوی بیٹھے تو اور بھی مرید بیٹھے تھا. آپ نے فرمایا بھی کسی حضرت خضر دی زیارت کرنی ہوئے خانقاہ تو باہر جا
سارے مرید ٹر گئے تو آپ بیٹھے رہے تو مرشد فرما دینے مولوی سیالوی صاحب تسی نہیں ویکھنا انہاں فرمایا سونے آسانے تو ہی عرش دس دی رہتی بھائی سمجھ آئیے گا تاں پھر سائیں فرما دیتا نا اللہ سائیں میں سیال کو رنگ لائے پھر تاں رنگ لگ دے بھائی صاحب جدو منیا جائے اینا مرشدہ دے مریدہ دا عالم ہے بھائی صاحب صحابی کسی عام پیر دے مرید نہیں صحابی سید الانبیاء دے مرید جنہ دے مرشد یہ شان ہے باقی مرشدہ دا میں نہیں میں صحابہ دے مرشد دی گل باقی جڑے انہاں دے مطابق نہیں انہاں دی باقی یہ شان جڑے راہ اکال سنت تو اٹھین انہاں دا میں کوئی گل نہیں کر سکتا اسی انہاں دے ذمہ دار ہی نولہی ما تولا منہ جان دے عزیزان من سلطان بہو فرما دینے اے تن میرا چشمہ ہوئے میں مرشد ویکھنا رجا لکھ چشمہ ایک کھولا ایک کجا نا ڈٹھیا جے صبر نہ آوے میں اور کسے والے بھجا ایک دیدار مرشد دا باہو سنو لکھی کروڑا ہر صحابی نبی ہے وجہ کہ حضور فرمایا جنہ ویکھیا ہو جائے انہاں سارے ویکھیا تاں صحابی بنے تو جنہ ویکھیا انہوں نے حضور فرمایا جنتی اے کلیہ ہے جیسے سنارے دا سبب الحمدللہ رب العالمین